ایڈا موبائل ہے نکا جا چھوٹا جا موبائل ہے لڑکے نے لڑکی نو لے کے دیتا ہویا ہے وہ لڑکی نے جناب چھپا کے رکھے آئے وہی پتہ نہیں ماں کے دے کل موبائل ہے وہی پتہ نہیں ابے نو دے کل موبائل ہے وہی پتہ نہیں پراواں نو دے کل موبائل ہے چھوٹا جا چھپا لیندی ہے کوئی پتہ نہیں لگدا چھپ چھپ کے گلاں کر دی رات دیاں طریقیاں دے اندر کسے نو پتہ نہیں لگدا موبائل دا چھوٹا جویا نکا جویا حضرات ذی وقار پھر پتہ کدن لگی ہے پتہ ادن لگدا ہے جدن جناب نے سارے گھر دیاں جیاں نو شام دی چائے دے اندر سون والیاں گولیاں ملا دتیاں نیند والیاں گولیاں ملا کے سارے نو سلا دیتا وہ جدو سارے سو گئے نے تے پھر جناب نے پورے گھر دا مال کٹھا کر لیا پیسے کٹھے کر لے اپنی ماں دیاں ٹوباں بھی کٹھیاں کر رہیاں تے بن کے پگ جناب ایک گٹھڑی بن لئی تے بن کے رات دے طریقے دے وچ کاند ٹپ گئی جویں چور ٹپ جاندے نے جویں ڈکیٹ کندہ ٹپ دینے کل ٹپ کے نس گئی پھج گئی اگلے دن جناب عدالت اندر جا کے بیان دے دیتی عدالت دے اندر کائنات دے لوگوں پتہ ادن لگا اس نکے موبائل دا جدن ماں دی جناب آنچلوں داغدار کر گئی بڑھے باپ دی پگڑی زمین تے ڈگ گئی پراواں دیاں ناکا کٹ گئیاں پرا بازار وچ نکلن جو نہ رہ گئے اس نکے موبائل دا پتہ ادن لگا ہے جدن کوئی عجیب چان چڑھ گیا ہے پھر ماننا جڈا نکا ہے اڈا تکھا ہے اللہ اکبر اللہ عزتاں دے جنازے پہ نکل دے نے اس موبائل دی وجہ تو غیرتاں لٹیاں جا رہیاں نے اس موبائل دی وجہ تو بہو بیٹیاں گواہ کیتیاں جا رہی ہیں اس موبائل دی وجہ تو اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات ذی وقار جدا نکا ہے اڈا تکھا ہے ہن وڈے دی گل کر لینے وڈا موبائل وڈا اے ٹچ موبائل جڑا ہے نا یہ بھی بڑا بڑا فتنہ ہے دے تو بڑا فتنہ کوئی نہیں میں کہہ رہا اج دے دور دا سب تو بڑا فتنہ موبائل ہے موبائل آ گیا ہے میموری کارڈ آ گیا ہے موبائل آ گیا ہے فیس بک آ گئی ہے موبائل آ گیا ہے واٹس ایپ آ گئی ہے موبائل آ گیا انسٹاگرام آ گیا ہے موبائل آ گیا ٹویٹر آ گیا ہے موبائل آ گیا یوٹیوب تے گوگل چل پیا ہے موبائل آ گیا تے ایمو آ گئی ہے موبائل آ گیا تے میسنجر آ گئی ہے حضرات ذی وقار ایک موبائل دی وجہ تو کتنے ایپ تے کتنے فتنے پہ چل دے پیانے نا اور میرے محترم دائیو جدو دا موبائل آیا ہے نا ایک اللہ بندے دی ایمان دا دشمن تے ہے ہی ہے وے انسان دی جان دا بھی دشمن ہے میرے توڑے جان دا بھی دشمن ہے بڑے بڑے بندے اکھاں کھوا بیٹھے اس موبائل نو ویکھ دیاں اور جناب میڈیکل دی رپورٹ دے مطابق پتہ لگ گئے اس موبائل وچوں نکلن والیاں جڑیاں شعاواں نے جنہاں نو ریڈیو ویوز کیا جاندا ہے وہ اتنی خطرناک نے وہ انسان دے وجود نقصان پہنچا دیاں نے ہارٹ دا مرد بندے نو بنا دیاں نے برین کینسر دا سبب بن دیاں نے بیماریاں او دی وجہ تو ساریاں بیماریاں پیدا ہوندیاں پیاں نے ساڈے نکے نکے بچے اپنی صحت خراب کے پردے نے موبائل دی وجہ تو حتی کہ نوبت تو تک آ گئی ہے بچہ روندا پیا وے نکا جا تے ماں موبائل تے گانا لگا کے انہوں پکڑا دیندی ہے وہ چھوٹا جا بچہ گانا سندا چپ کر جاندا ہے ہولی ہولی بڑا ہوندا ہے نا او دی پیداوار وچ جناب گانا شامل ہوتا ہے وہ دی گھٹی وچ گانا آ جاندا ہے پھر بڑا ہو کے موبائل نو پسند کردا ہے موبائل دی خاطر ماں باپ نال لڑن لگ پیندا ہے موبائل دی خاطر سب کچھ کرن لگ پیندا ہے حتیٰ کہ نوبت اتھوں تک آئی ہے ایک پاسو دا باپ اپنے بچے نو بلائے خالی ہاتھ ہے ایک پاسے کام بندہ بلائے اس بچے نو لیکن وہ دیکھل موبائل ہوئے اہلے موبائل اہلے دوسرے پاسے انہوں آدھا بالت بلائے آ بیٹا میرے پاس آ تجربہ کر لیا جے ای جدہ بچہ باپ وال نہیں جائے گا موبائل والے جائے گا کتنے بچے اغوا ہو گئے نے موبائل دے دارے کے اندر کتنے بچے زیادتی دا شکار ہو گئے نے موبائل دی وجہ تو کتنے بچے بلیک میل ہو گئے نے موبائل دی وجہ تو کتنے بچے بیمار ہو گئے نے موبائل دی وجہ تو کتنے بچوں نو برین کینسر ہو گیا موبائل دی وجہ تو حضرات ذی وقار بندے دی ایمان دا دشمن تے ہے ہی ہے یہ بندے دی صحت دا بھی بڑا بڑا دشمن ہے اللہ اکبر اللہ 2.5 گھنٹے دی فلم ہے تے ایتھے رکھ کے نے ویکھنی انج ہن ویکھو نا موبائل ایتھے انج پھڑدا نا بندہ انج پھڑدا اس طرح ایس ہاتھ نو 2.5 گھنٹے انج کر کے رکھو تے تہاڈی عرش ہار یا آکڑ جانی عرش ہے پٹھے تہاڈے کم چھڑ جان گے تہاڈا ہاتھ جڑا ہے او دی جناب پاور کم ہو جائے گی
2.5 घंटे इंजे चलो 2.5 घंटे नहीं विच साह भी लै लो ते अद्धा घंटा कम से कम ते तुसी पकड़ दियो ना फिर नजरां टिका के 2.5 घंटे जदों तुसी वेखना है ते फिर दसोगा की बनना है तुसी कहोगे सानू कहंदा है आप भी तो खोपे लाए होए सो मैनू खोपे इंदी वजह तो लगी ने आ जी लैट है ना ये लैटां वज वज के ते फिर मैनू मसला बनया अल्लाह अल्लाह मोबाइल की वजह तो नहीं बनया मैं मोबाइल घट यूज करना अल्हम्दुलिल्लाह हज़रात तेजी वकार ते जिन्ना को करना वा क्यों करना वा अगे जाको भी दसना वा हज़रात तेजी वकार तवज्जो करना जदों दा मोबाइल आया है ये जान दा दुश्मन हो गया बंदे और मान दा एडा बड़ा दुश्मन है जदों दा मोबाइल आ गया है लोकां सलाम लेना छड़ दिता है अगे लोग सलाम लेंदे सन हुण फोन ते करदे ने हेलो एक्सक्यूज मी है हुण एक्सक्यूज मी ते जनाब हेलो हेलो ते काम पिया चलदा कोई सलाम नहीं कहंदा कोई सलाम नहीं कहंदा कोई सलाम दा जवाब नहीं दिंदा हज़रात तेजी वकार मेरे पैगंबर ने फरमाया अफशुस सलाम सलाम नु आम कर दियो लेकिन अज कोई सलाम कहंदा नजर नहीं आंदा हर कोई हेलो हेलो करदा नजर आंदा है हज़रात तेजी वकार जदों दा मोबाइल आ गया है ना उदों दा कायनात दे लोग एक दूसरे दा हाल तक पूछना छड़ गए ने परौना आउंदा ते बहन तो पहला पानी नहीं पुछदा हाल नहीं पुछदा सब तो पहले पुछदा भी चौड़ी पिन वाला चार्जर हैगा जे के कोई ना जे चार्जर हैगा जे ते छेती छेती चार्जर लेके आओ मैं मरूं ना पानी दा फिक्र है ना अगलियां दे हाल दा फिक्र है ना अगलियां दी तबीयत दे पुछण दा फिक्र है मोबाइल दी पिन दा फिक्र है ते चार्जर दा फिक्र है हज़रात तेजी वकार जदों मोबाइल आए उदों दा जनाब लोग एक दूसरे दा हाल चाल पुछना छड़ गए ने एक दूसरे दुख सुख फुलने छड़ गए ने तजर्बे दी बात है एक मजलिस विच 5 बड़े बैठे ने ते 5 चों कोई बंदा भी एक दूसरे नाल गल नहीं करदा पिया बल्कि 5 बंदियां ने अपने अपने छित्र हाथ विच फड़े ने वखरो वखरी लगे हुए ने हर कोई अपने अपने छित्र ते मस्त है हर कोई अपने अपने मोबाइल ते मस्त है हर कोई अपने अपने मोबाइल ते लगा होया है अल्लाहु अकबर अल्लाह हज़रात तेजी वकार मोबाइल आ गया है आवाज़ां करीब हो गई ने जिस्म दूर हो गया ने आवाज़ां करीब हो गई ने जिस्म दूर हो गया ने आवाज़ एडियां करीब ने अमेरिका च बैठा गल पिया करदा है जिस्म इतने दूर हो गए ने नाल दा भरा गवांडी भुखा पिया मरदा ओदा पता तक नहीं लैंदा इत्थे बैठा अमरीका दियां खबरां सुनाई जांदा है नाल दे भरा दी खबर लैण वास्ते तैयार कोई नहीं हज़रात तेजी वकार जदों दा मोबाइल आ गया है भाई नाप दे लोगो रिश्ते खोखले हो गए ने ना दिल विच मुहब्बतां मुक गईयां ने दिल विच प्यार खत्म हो गया है अगे को बंदा बीमार हो जांदा अगे को बंदे नाल एक्सीडेंट हो जांदा अगे को बंदे नाल हादसा पेश आ जांदा दुनिया टुकदी ओदे कोल पता लैण वासियां दी भाई किवें होया अल्लाह तेरा भला करे अल्लाह तेनू खैर करे हुण बंदे नाल हादसा होण दी देर है ना हर कोई अपना अपना मोबाइल दा जनाब हर कोई अपने अपने चैनल दा मैक चुक के टुरिया फिरदा है ते स्वाद ले लेके पुछदा है हां जी जब हादसा हुआ तो कैसे हुआ जरा हमें बताएं यानी उन्हें दोबारा फिर दस भी तेनू किवें पईयां तेनू लित्र किवें पै जरा तफसील नाल एक एक बंदा आके पुछदा है किवें मार पई ऐ जी तुहाडे घर विच मसला बनया किवें बनया एक किवें कोई हर कोई आपदे चैनल चलाने दे चक्करां दे अंदर हर कोई अपने अपने सब्सक्राइबर वधाउण दे चक्करां दे अंदर कोई किसे दा पता लैण नहीं हुंदा हर कोई अपना अपना चैनल चढ़ाण हुंदा पिया हज़रात तेजी वकार जदों दा मोबाइल आ गया है हज़रात तेजी वकार जदों दा मोबाइल आ गया है उदों दियां बुढ़ियां नूं तलाकां भी बहुतियां होण लग पईयां ने क्योंकि वजह है कि बीबियां घर भी नाल नाल ही चलांदियां ने ते फेसबुक भी नाल नाल चलांदियां ने दोवें शैयां इकट्ठियां हुण बीबियां वेखो ना मैं अगले दिन एक साल डेढ़ पहला एक वीडियो वेखी थी एक बीबी ना नाले घर चलावे नाले फेसबुक चलावे उन्हें चुल्हे दे उत्ते रखिया सी कढ़ाई दे विच तेल गर्म कीता ते पकौड़े तले पे पकौड़े पकौड़े खाने खाने सुबह सुबह खा लिया इस टाइम नहीं खाई दे पकौड़े सेहत वास्ते चंगे नहीं होंदे अच्छा हुण पकौड़े तले ऐसा हाथ जो मोबाइल फड़िया तो इंज लगी जनाब वेखी जाए तो इधर उन्हें चुल्हे के उत्ते कढ़ाई रखी हो ना वो समान मटीरियल जो पकाने पाया जो इंज सट लगी ना बिच तो कोई बंदा वेखदा पिया जो वीडियो बनांदा सी उन्हें हौली देनी ना उन्हें कढ़ाई चुक दी
وہ کڑائی چودھری ویکھی ادھر گئی انہیں سارے پکوڑے چولہے چ سٹ دیتے ویکھ دی جو ادھر پہ پکوڑے سارے چولہے چ. اور یاد رکھیے میری جو ماؤ بہنوں سن لو جیڑیاں بیبیاں فیس بک چلا دیاں نے تے کار نہیں نہ چلا دیاں انہاں دے کار پھر کوئی ہور بیبیاں چلا دیاں جے گالے سدھی سدھی جے سمجھ آ جائے. اپنے کار چلایا کرو فیس بکاں نہ چلایا کرو تے جے تسا فیس بکاں چلانیاں نے تے پھر یاد رکھیا جے کار کوئی ہور چلائے گا پھر تسی رونا ہے کہ کار تے قبضے ہو گئے. اللہ کو اکبر. اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. جدو دا موبائل آیا ہے ادو دی ریاکاری بڑی عام ہو گئی ہے. جویں قرآن پاک نے آکھیا ہے کلتی نقضت غزلہا من بعد قوت انکاسا. ایک عورت جو رسا بن دیئے رسا وٹ دیئے تیار کر دیئے جدو رسا بن جامدہ پھر آپ ہی رسے نو کٹ دین دیئے تے برباد کر دین دیئے. من بانے بھی مثال موبائل تریاں کاری دی. میں آپ ہی تقریر کرنا وہاں آپ ہی نیٹ تے چاڑنا وہاں تے آپ ہی پھر تھلے لکھ دینا وہاں علامہ صاحب نے کمال کر دی. آپ ہی میں تلاوت کرنا آپ ہی تلاوت دی ویڈیو بنا کے نیٹ تے چاڑنا آپ ہی تھلے لکھ دینا اتنی پیاری آواز والے قاری صاحب تو رہا ہے ہی کوئی نہیں. آپ ہی جناب نظمہ پڑھنا تے ادانا کہنا آپ ہی نیٹ تے چڑھا دینا اپنے عمل آپ ہی برباد کیتی جانا اپنی نیکیاں آپ ہی برباد کیتی جانا. جدو دا موبائل آ گیا ہے ادو ریاکاری بڑی عام ہو گئی ہے حتیٰ کہ نوبت تو تک آ گئی کہ لوکی آج تمرہ کرن بھی جانتے اتھے بھی دلچسپی نہ آج تمرہ نہیں کر دے اتھے بھی بندے ویڈیو چلا دینے اتھے بھی بندے لائیو پروگرام چلا دینے. ایک کئی بندے انو بیکھی ہے ایتھوں گیا حج کرنواستے حج کرنواستے کئی بندیاں دی ویڈیو بیکھی ہے. دو ہی تے چادرہ ہوں دیاں نے ایک رام بان لے کے پالی تو موبائل خرے کتے کڑے گڑو سے جتوں گیا ہوں دا سو تے جو ہی حرم دے بچ بوا ٹپنا ہے تو انہیں کڑ کے جناب اتھلا رہے اتھلا ہے. بیت اللہ ادھر ہے بیت اللہ شریف ادھر ہے جانا ادھر ہے تے ویکھنا ادھر ہے جاندہ ادھر پیا ویکھدا ادھر پیا تے جناب وچ جناب ہے انہیں کردہ پہنچ گئے جی ہم الحمدللہ سامنے بیت اللہ ہے پوے جاندہ جاندہ مار کو کولرہ چو ٹھوڑا کھا کے منہ پر نے تھلے ہی ڈگ پوے پر ویکھنا انہیں ادھر ہی بیت اللہ نہیں ویکھنا. اور ظالمہ کڈی دوروں سفر کر کے سیلفی آتے ہیں کہ اللہ دے گھر واسطے ہیں. اللہ کو اکبر. اللہ ریاکاری ایڈی عام ہو چکی ہے. حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. اور میں آج آپ کے سامنے وعدے کر رہا ہوں ہمارے پاس ویڈیو کی کوئی دلیل موجود نہیں ہے. یہ جو کیمرہ لگا ہے اس کیمرے کی ہمارے پاس کوئی دلیل قرآن و سنت میں ویڈیو کی کوئی دلیل موجود نہیں ہے. یہ نہیں اس کی کوئی بھی دلیل قرآن و سنت میں موجود ہے. ہاں البتہ ایک وقت تھا کہ جب علماء کرام اس سے بچتے تھے دور رہتے تھے پھر آہستہ آہستہ نوبت یہاں تک آ گئی کہ سوشل میڈیا کے ذریعے ان نوجوانوں کے ایمان کا بیڑا غرق ہونے لگا اخلاقیات بگڑنے لگے. پھر علماء عرب نے سر جوڑ کر مشورہ کیا کیا کرنا چاہیے. پھر بطور تجربہ ایک چینل لانچ کیا جس کا نام پیس چینل رکھا جس پہ ڈاکٹر ذاکر نائک حافظہ اللہ تعالی تقاریر کیا کرتے تھے. ایک ایک وقت میں ایک ایک تقریر میں 10-10 ہزار ہندو کلمہ پڑھنے لگے. جب اس کے نتائج ہمیں اچھے ملے تب علماء عرب نے فتویٰ دیا کہ یہ استعمال کیا جا سکتا ہے تاکہ لوگوں تک دین کی تبلیغ پہنچائی جائے تاکہ یہ نوجوان جو بے راردی کا شکار ہو رہے ہیں ان کو راہ راست پہ لایا جائے. یہ مجبوری تو ہو سکتی ہے لیکن اس کا جواب موجود نہیں ہے. یہ مجبوری ہے آج کے دور کی مجبوری ہے. اور یاد رکھیے جو چیز مجبوری کے طور پر استعمال ہو اس کا استعمال کم کیا جاتا ہے زیادہ نہیں کیا جاتا. یہ ساڑی مجبوری یہ مجبوری والی شے نو تھوڑا برتی ہے مجبوری والی شے نو تھوڑا پر تھوڑا توبہ. وہ گل بنی ہوئی بھی اگے مولوی کہتے سورہ حرام تصویر کھچانا حرام
ہن جڑا بندہ تصویر کھچے نا نالے تصویر کھچا دے نے تے بعد کہندے نے جزاک اللہ ایویں گل جزاک اللہ ٹھیک ہے ضرورت ہے لیکن ایڈی بھی کوئی نہیں جس حد تک ہو سکے بچنا چاہیے اے نہیں بھی بندہ ہر ویلے موبائل چ بڑیا رہے میں اگے بھی گل سنائی ایک دفعہ نا میں کراچی جانا ہوئے تو میں صحیح وال تو بیٹھا لاہور تے لاہور پھر کراچی جانا تو میں بس بہ گیا لاہور والی بس دے نا تے میرے نال ایک نوجوان بیٹھا وہ نوجوان نے نا بکڑ ماری ہوئے پورے کپڑے دی بکڑ جو بندہ چلا نہیں کٹدا پیا ہوندا ساری بکڑ ماری تے وچوں نے موبائل رکھیا ہے تے فلم ویکھدا پیا سی آواز آن دی او جناب ویکھی ہے انہوں سجے کھبے دا پتہ ہی کوئی نہیں دنیا دا بھی کوئی دنیا تے اور بھی شے ہے فلم تو علاوہ وہ لگا جناب آپ دی مسجد ویکھی اور جدو گڈی ٹرن لگی تو انہیں حساب کیتا ووچر دے حساب نال بھی جنیاں سیٹاں جنیاں سواریاں ووچر تے نے ہونیاں نے او جدو حساب کرے تے سواری ود ہوئے وہ کبھی سواری کیویں ود ایک واری گنے دو واری گنے اک کے مجبور ہو گیا تو انہیں کی کیتا بھی نا ایک سواری کو ٹکٹ چیک کر لگ تو وکھا وہ میرے کول ویکھی میرے نال ہی وہ بیٹھا سی بیلی چلے والا انہوں بھی انہیں ہلایا بھی اٹھے اس دنیا چ بھی آ وہ جناب انہوں ہلایا تو بکڑ شکڑ انہیں لائی انہیں چٹ وکھا دی ٹکٹ تو تسی یقین جانو ٹکٹ وکھائی وہ جانا انہیں ملتان سی تے بیٹھا لاہور والی گڈی چ پیا اے اتحاد موبائل کر دی وینا بھی نہ بندہ برتے بھی بندے نے پتہ ہی نہ لگے بھی بندے نے کرنا کی جانا کی در ہاں ضرورت کے مطابق استعمال کرو ضرورت سے بڑھ کر نہ کرو اللہ کو اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اس تو بعد اگلا فتنہ حضرات تیزی وقار اس دور دا موبائل تے بڑیاں گلاں نے میں شارٹ پیا کرنا وا تسی تھکے پے ہو حضرات تیزی وقار اس تو بعد موبائل تو بعد سب تو بڑا فتنہ موبائل تو بعد سب تو بڑا فتنہ جہالت دا فتنہ تسی کہو کہ مولانا آج دا دور جہالت ہے جی اج دا دور جہالت ہے کالجاں دا یونیورسٹیاں دا دور تے سکولاں دا تے مدرسیاں دا دور جی جہالت دا دور ہے یہ جہالت نہیں تو کیا ہے اے خانے بال دے علاقے جندر لوکاں کچھوے نو اپنا معبود بنا لیا ہے کچھوے دے سامنے سجدے پہ کر دینے کچھوے دے کولو نظراں تے نیازاں پہ نہیں دینے حضرات تے جی وقار اٹھے پہنچے بندے وہ نہ آکھیا کچھوے نو سجدے کا تو کر دے پہ جے کی ویکھیا جے کچھوے اندر وہ نہ آکھیا جی ویکھنا کیے اے بیکھو کچھوے دیوتے اللہ دا نام لکھی آئے اسی تاں سجدے پہ کرنے یار میں نو سمجھ نہیں آن دی کدی اس قوم نو کچھوے تو اللہ دا نام نظر آمدہ ہے کدی ٹماٹر تے اللہ دا نام نظر آ جاندہ ہے کدی آلو تے اللہ دا نام نظر آ جاندہ ہے کدی روٹی تے اللہ دا نام نظر آ جاندہ ہے اے قرآن دیتیاں پاریاں بیچ جڑا اللہ دا نام لکھیا ہو کیوں نہیں نظر آمدہ میرے نبی دیاں حدیثاں میں جڑا نبی پاک دا نام لکھیا ہے وہ کیوں نہیں نظر آمدہ ایڈی بڑی ذات نو کچھوا ہی لبیا سی اپنا نام لکھن واسطے اتنے بڑے شہنشاہوں آلو ہی لبیا سی اپنا نام لکھن واسطے جہالت دی بھی کوئی انتہا ہوندی گے بے غیرتی دی بھی کوئی حد ہوندی گے بے شرمی دی بھی کوئی حد ہوندی گے اپنیاں روٹیاں کمان واسطے لوگ طرح طرح دے طریقے لگا دینے یہ قوم جہالت دے وچ پیک انہاں دے مگر لگ جاندی گے اج دا دور جہالت دا دور ہے میرے ویرو جہالت تو نکلنا پے گا جہالت تو نکلن دا بہترین طریقہ کی گئے علماء دے نیڑے بیٹھیا کرو اساتذہ کرام دے نیڑے بیٹھیا کرو اے کئی مولوی کہیں دینے لو جی آج کے دور میں کیا ضرورت پڑی ہے مدرسوں میں جانے کی کوئی ضرورت نہیں ہے علم پڑھنا ہے تو ہم نیٹ سے پڑھ لیں گے علم پڑھنا ہے تو ہم موبائل سے پڑھ لیں گے اور نہیں موبائل تے کوئی علم نہیں لبدا علم لبدا ہے تے قرآن تو لبدا ہے علم لبدا ہے تے میرے پیغمبر دے فرمان تو لبدا ہے علم لبدا ہے تو استاداں دے سامنے بیان نہ لبدا ہے علم لبدا ہے تو علماء دے قریب بیان نہ لبدا ہے ہاں موبائل دے ذریعے تانوں نیٹ دے ذریعے معلومات مل سکدی ہے علم نہیں مل سکدا علم اساتذہ دے کول بیٹھن نال ملے گا علم استاداں دی عزت کرن نال ملے گا علم استاداں دے قریب بیٹھن نال ملے گا تاں تے کسے امام نے آکھیا ہے عالم فتنی آندے نو پہچان دے تے جاہل فتنی جاندے نو پہچان دے عالم دے کول باؤ گے او تانوں دس دے گا کہ فتنہ ہے تاکہ تسی اپنا بچاؤ کر سکو تاکہ تسی اس
فتنے دے کولوں اپنے آپ کو بچا سکو۔ اور حضرات ذی وقار ضروری گلاں دو سن لو پھر گل مکائیے۔ اے جڑے قیامت دے فتنے نے نا انہاں نال اسی لڑ نہیں سکدے، فتنیاں نال لڑنا نہیں، فتنیاں نال لڑنا نہیں، فتنیاں تو بچنا ہے بچنا ہے۔ کتے شریعت اندر فتنے نال لڑن دا حکم نہیں آیا، فتنیاں تو بچن دا حکم آیا ہے نا۔ جناب یوسف علیہ السلام نو جدو ایک عورت نے فتنے مبتلا کرنا چاہیا، حضرت یوسف دروازہ وال بھج پے تے کمرہ چھڈ کے بھج پے تے جدو پورے مصر دیاں عورتاں جناب یوسف نو فتنے پانا چاہیا تے حضرت یوسف جیل وچ دوڑ کے چلے گئے۔ پتہ لگا فتنیاں نال لڑیا نہیں جاندا، فتنیاں کولوں بچیا جاندا ہے۔ جدو فتنہ عروج پکڑ لبے پھر دوڑ جاؤ اپنا ایمان بچا کے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا فتنیاں دے دور اندر بہترین مسلمان بندے دا مال ہے جڑا بکریاں لے کے پہاڑیاں دیاں چوٹیاں تے چڑھ جائے گا، اللہ توبہ کرے گا تے اپنا ایمان بچا لے گا۔ میرے پیغمبر نے فرمایا قیامت دے قریب اتنے خطرناک فتنے آن گے جڑا بندہ چاہتی بھی پائے گا فتنے مبتلا ہو جائے گا۔ یہ ساری گلاں کی پیاں دس دیاں نے، فتنیاں نال لڑنا نہیں، فتنیاں تو بچنا ہے۔ تے فتنے دی پہچان کون کروائے گا؟ عالم کروائے گا۔ فتنے دی پہچان کون کروائے گا؟ استاد کروائے گا۔ استاد بنا علماء کرام نو، علماء کرام دے کول بیٹھیا کر، استاداں دیاں جناب مجلساں وچ بیٹھیا کر۔ استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا، استاد پاویں کوئی بھی ہووے ہوندا عظمت والا، استاد ماں پیو دی جاہوں دل انہاں دا رتبہ اعلیٰ، استاد ماں پیو دی جاہوں دل انہاں دا رتبہ اعلیٰ، استاد دی جس قدر نہ کیتی فیض کدی نہ پایا، استاد بنا بندہ پڑھ نہیں سکدا بزرگاں نے فرمایا۔ اے بچے باغ دے پھل ہوندے نے استاد نہ دے مالی، اے نہ ہون تے نہ ہووے گلشن وچ ہریالی۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن سنیے۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلیحذر الذین یخالفون عن امره ان تصیبهم فتنہ او یصیبهم عذاب علیم۔ وآخر دعوانا میرے آقا دیاں صفتاں پیا کر ددمانا ہے، سب سونے تو سونا حسنین دنانا ہے، اور رب دی قسم اٹھائیاں نے وچ قرآن دیائیاں نے، چہرہ میرے آقا دا جویں حسن خزانہ ہے، چہرہ میرے آقا دا۔ خصوصی دعا بیماراں واسطے دعا کر لو، جتنے مسلمان بیمار نے اللہ سب نو شفا عطا فرمائے۔ ملک عبد الرحمن، ملک آیان صحت واسطے دعا کرنی، اللہ تعالیٰ صحت عطا فرمائے۔ بے اولاداں واسطے دعا کرنی ہے، اللہ بے اولاداں نو نیک نرینہ صالح اولاد عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نو شفا عطا فرما۔ مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں
خرام در اسپتال در اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نو شفا عطا فرما یا اللہ مقروضاں دے کر دے دور فرما پریشانہ دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما میرے مولا کریم جتنے بیمار نے دعا دا خصوصی کیا گیا اللہ ان سب نو شفا عطا فرما اللہ جنہ کل اولاد نہیں ہے نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ سی تیرے بندے تیرے دیتے ہاتھ پھیلا کے تیری دیتی زبان تو تیرے کھرم در بیٹھ کے تیرے کو سوال کرنے اللہ بے اولادین اولاد عطا فرما اللہ بے اولادین اولاد عطا فرما میرے مولا کریم جو بیمار نے انہوں نے شفا عطا فرما یا اللہ آج دس پروگرام دا اہتمام کروان والے سارے احباب جماعت دوست احباب ساتھی نوجوان پوری جماعت اللہ تعالیٰ سب نو برکت عطا فرما سب نو جدائے خیر عطا فرما اللہ سب نو اتفاق و اتحاد نصیب فرما اللہ تیرے بندے رات دے پچھلے پہاڑ تک بیٹھے اللہ انہاں دا بیٹھنا قبول فرما سننا سنانا قبول فرما ہر بھائی ہر ساتھی نو دی منزل مقصود تک اللہ باخریت پہنچا میرے مولا کریم جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.